تو کی سمجھنا ہے مسلمان دی عورت بازاری ہے یا مسلمان دی عورت صرف ایک کھلونا ہے محل نہ اس پولے چ نہ رہی جھلیا اے درویخ سجنا کھڑک دڑکن لاغ سبحان اللہ مسلمان دی عورت دا مقام مولا سونے نے قرآن مجید ارشاد فرمایا بے آنکھیں تے تینو سنا چھڑنا وا اے درویخ سجنا مولا سونے نے قرآن مجید ارشاد فرمایا اللہ دا قرآن قیامت تک حق دا بیان کچھ بدل سکدا نہیں مولا سونے سورۃ الرحمن کھول کے ویکھ اللہ سونے نے فرمایا مسلمان دی عورت مسلمان دی بی بی مسلمان دی ماں بہن جنت دی حور دا مقام رکھ مسلمان دی عورت اے بازاری نہیں ہوندی مسلمان دی عورت اے باہر جان واسطے نہیں بنی مسلمان دی عورت نو مولا سونے نے جنت دی حور دا مقام دتا وے تے جنت دی حور کدی بازاری نہیں ہوندی جنت دی حور بازاراں وچ نہیں پھردی ہوندی مولا سونے نے قرآن مجید وچ ارشاد فرمایا رب سونے نے فرمایا حور مقصورات فی الاخیام فرمایا جڑی مولا سونے نے جنت وچ حوراں رکھیاں نے نا او ٹکیاں ہویاں نے ایک جگہ تے فرمایا ایویں ادھر ادھر پھردیاں نہیں ہوندیاں تے سجنا جیڑی عورت مسلمان دی عورت جنت دی حور دا مقام رکھنا چاہندی ہے اونوں گھر ٹکنا پوے گا باہر راستے نہیں بنی باہر جاوے گی سمجھی او حور نہیں او سوری حور نہیں حور دا مقام مولا سونے نے صرف غیرت مند عورت واسطے رکھیا ہے بے غیرت عورت واسطے نہیں رکھیا یاد رکھیو مسلماناں ذرا کھڑ کے دڑکن اللہ